فسق و فجور دی حکومت شروع ہو گئی. نبی پاک نے پیار کرنے والے زیادہ تر جلیل القدر صحابہ دنیا تو ٹر گئے. شریراں دا دور آ گیا, شریفاں تے مشکل وقت آ گیا. میرے امام نو بیعت واسطے آکھیا گیا. میرے امام دی شان وے شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دی پناہ است حسین سرداد نداد دست در دست یزید حقا کے بنائے لا الہ است حسین. میرے مولا حسین نے جدو بیعت دا حکم سنیا, حسین دی غیرت ایمانی نے قبول نہ فرمایا کہ یزید جیسا پاک, یزید جیسے پلید دی بیعت کرے. میرے امام نے ارادہ فرمایا مکے وچ رہنا مناسب نہیں. اپنی بہن نے فرمایا بہن تیار ہو جا, ساڈے مدینے ٹرن دا ویڑا آ گیا ہے. کربلا والے سیداں دا مدینے ٹرن دا ویڑا آ گیا. تاریخ کیسے عجیب موڑ مڑ دیے. کدی نانے نو دین واسطے مکہ چھڑ کے مدینہ آنا پیا, کدی نواسے نو مدینہ چھوڑ کے مکے جانا پہ رہا ہے. سید پاک نے تیاری دا حکم دیتا ہے. اللہ اکبر کبیرہ. ادھی رات دا ویڑا کونیل دے وارث تیار پہ ہوندے نے. حضرات دی وقار میرے مولا حسین دی بہن گھر تیاری پہ کر دے لے. بھیرا بار دی تیاری مشغول نے. میرے حسین نانا جان دے روزے تے گئے لے, قبر تے جفی پائیے. نانا تیرے روزے دی خیر ہوئے, نانا تیرے دین دی خیر ہوئے. جیڑا تیرے موڈیاں تے بے کے وعدہ کیتا حسین وعدہ نبھان جا رہا ہے. جیڑے کربلا آ سکتے ہو آ جاؤ, جنہاں نو کربلا والے سیدہ دا پیار نصیب ہے. دو میں پکھے اپنے تو دور کی تن تک من گرمی لگ گئے. اللہ نے گواہ کر کے آنا صرف اس تو دور کی تن من گرمی لگے. وہ یہ نہ آکھے انہاں محسوس نہیں ہوندہ تے من کربلا بڑے پیاسیاں دی گرمی یاد آ. عزیز آنے والا میرے سجنوں میرے علیلو, سیدان دا قافلہ رات دا ویلا تیار ہو رہے. انشاءاللہ کسے نو اوکھیاں ہو کے وطن نہ چھڑنا پوے. سیدان وطن چھڑنا پیا ہے, اوکھیاں ہو کے انشاءاللہ وطن نہ چھڑنا پوے. عزیزان دی وقار میرے مولا تیار ہو کے امی دی قبر تے آئے لے. میں کیویں بیان کراں, میرے مولا حسین اپنی امی دی قبر تے بہ گئے. امی تیری گود وچ کھیلن والا حسین تیرا وطن چھوڑ کے جا رہا ہے, تیرا حجرہ چھوڑ کے جا رہا ہے. میں ہر سال مدینے جانا, میں مدینے اٹھر دیاں لوگاں نو روندیاں ویکھے. پر شابان دیس ادھی رات دا منظر عجیب ہے. حسین بھی رو رہے نے, مدینہ چھٹ رہا ہے, مدینہ رو رہے ہے. میرے کڑوں حسین جا رہے, میرے حسین چلے لے. پرانے دور دا ایک بابا جا شہر ہے. اللہ اکبر. گلی گلی مدینے دی یارو چیخ اٹھی جدو کربلا دا شاہ سوار ٹریا. ٹریا کوئی نہیں کرانو چھڑے میں جویں فاطمہ دا ماہ انوار ٹرے. اے تے جگر حسین دا جان دائے, کیویں بچی دے کے پیار
ٹریا روندا ہویا حسین ذیشان سائے میں جدر امی دے حجرے نو مار ٹریا میرے مولا حسین گھر آئے نے ساریاں تیاریاں مکمل ہو گئی نے بی بی زینب فرما دیا نے میرا حسین تیاریاں پوریاں نے ایک گل رہ گئی ہے جنہ دیاں دیاں نا میں دیاں والیاں نے گل بالخصوص سمجھانا چاہنا کہ بی بی زینب فرمایا نے نویر ایک گل ران دیئے ساریاں تیاریاں پوریاں ایک گل ران دیئے میرے حسین پاک فرمایا میری بہن کی عرض کر دیا میں سارے ہانوں دسیا کہ تسی نال جانا ہے ایک تواڈی دیئے جنہوں دسیا ہے کہ تو نہیں جانا تے شہزادی نہیں مندی اللہ اکبر کبیرہ باقی سارے راضی نے پر چھوٹی سوران دیئے میں اصغر نو جھولا جھلانا ہے میں نال جانا چاہتا عزیزہ نبی وقار میرے سجنوں میرے عزیزوں اللہ تو آڑے تیرا دیئے ناتے کربلا والیاں دی یاد جو بیٹھے ہو میرے حسین نے دین و نال لایا حسین دی دی بابے دا پلو تھام گیا لیے بابا لوگ دھیاں نو ٹور دینے اور جدوں میں لوگ دھیاں ٹور دینے لوگ رون دینے پتہ نہیں حسین بادشاہ دا کڈا جگر ہے جس دی گھر سے دیئے تے آپ رخصت ہوئے تے دیاں دیئے وے بابا کی دیا سر دے چھڑ چلے آئیں ایتھے کون میرا غمخار بابا روندی روانگی ویرانو یاد کر کے کون کرے گا کون پیار بابا بابا جے سواریاں تھوڑیاں نے مینوں نوکراں وچ گن لے چکی جاوانگی جائے نماز تیرا کر لے باندیاں وچ شمار بابا میرے مولا حسین نے دین اسی نے نہ لایا فرمایا اکبر بیٹا جی بابا اپنی بہن نو چپ کروا علی اکبر تے اس بہن دا ڈاڈا پیارا جنہیں گھراں وچ بہنا بھراواں دا پیار ہوتا ہے جدو علی اکبر جوان گھروں نکلنا نا تے بہن راہ روکنا تے بہن آکھنا ویرا وعدہ کر جلدی آسیں تے اکبر فرمانا بہنا میں ہونے آیا تے وعدے تے آ بہنا جدو کربلا تے ترن لگے نا کربلا نو تے حضرت علی اکبر نو حسین فرما دینا اپنی بہن نو چپ کرا علی اکبر بہن نو ویکھ کے آج مڑ وعدہ کر بیٹھے فرما دینے بہنہ رک جا میں آ کے تن لے جاس فرمایا بھرا کے وعدے کرنا ہے تے پورے کرنا ہے ان وعدہ نبھائیں میں تیری بہنہ انتظار کرساں فرمایا بہن انتظار کری میرے مولا حسین سرکار آپ تیار ہو پہ تحجد دا ویڑا ہے مؤذن اذان پڑھیے سیدہ دا کافلہ ٹرے آئے میرا وجدان آدھے مدینے دیاں گلیاں دیاں اڑیاں نے کلمے دیوار سانو کلمے دیوار سانو ساڈا سلام ہووے جنت دے مالکانو ساڈا جنہ مڑ کے نہیں ہونا انہوں سلام ہوئے حضور دی آل نو سلام ہوئے سادات دا قافلہ مدینی اٹر گیا ہے لوگاں نو سویر ہوئی تے پتہ چلیا کہ حضور دا دین کلا بچانا ہاں مدینہ چھوڑ گئے مدینے تو مکے آ گئے حج دے ایام قریب آ گئے مکے نے باواں پھیلا کے حسین بادشاہ نو خوش آمدید آکھے آئے رمضان دے روزے رکھے نے شوال دا مہینہ گزرے زیقات گزرے جدو حج دے ایام قریب آ گئے میرے مولا حسین نو کربلا دی کشش کھچ رہی ہے
میرے مولا مکیوں ٹر پے نے کربلا جانا ہے راستے میں روکیاں بہت روکی آئے صحابہ پاک دی اولاد روکی آئے رشتہ داراں روکی آئے پر حسین جان دے آئے میری منظر کربلا ہے میری آخری آرام گاہ کربلا ہے 2 محرم الحرام نو میرے حسین پاک دا قافلہ کربلا آ گیا 3 محرم گزریے 4 گزریے جدو 5 تے 6 آئیے 7 8 تے 9 آ گئی سادات دا پانی بند ہویا ہے او میرے نبی سرکار دے غلاموں کربلا وچ عجیب منظر ہے جدو رات ساری بیت گئی آل رسول نے پیاسے روزے رکھے ہوئے لے تیمم نال وضو کر دے لے تیمم فرما کے نمازاں ادا ہو دیا نے رات گزر دی گئی ہے جدو سرگی ہو گئی میرے حسین فرمانے نے بیٹا علی اکبر جا ذرا ویکھتے صحیح کربلا دا منظر کی علی اکبر آگے فرمانے نے بابا سارا کربلا چپے ایک معصوم نو ویکھے آئے جڑی کربلا دی ریت نو اپنی چادر نہ صاف کر رہی ہیں اللہ اکبر کبیرہ فرماندے نے حسین سنیا تے رو پہ فرماندے نے بیٹا روئے کیوں اللہ اکبر کبیرہ فرمایا بابا نہ اونا دسی آئے نہ تسی بول دیو او مستور بھی رون دے آئے تسی بھی رون دیو فرمایا بیٹا اکبر او میری ماں فاطمہ ایڈی کربلا دے میدان صاف بھی کر دیئے کہ کل میرے پترہ شہید ہو کے گرنا ہے کوئی کنکر نہ چب جائے اللہ اکبر تہجد دا ویڑا سیدہ پیاسیاں نے تیمم کیتا ہے میرے امام نے اپنے خیمے وچ سجن بلائے لے فرمایا جاؤ چلے جاؤ میں تو اڈے نال راضی ہوں شالا حسین دے وفادار بیلیاں جیسے بیلی ہون بیلیاں چھڑ کے نہیں گیا کوئی سجن چھوڑ کے نہیں گیا بلکہ عرضہ کی دیا نے مولا کچھ دیر زندہ بھی رہ گئے تے کی ہویا پر لوگانو کی دسانگے حسین علی دے لال زہرا دے پترنو کربلا وچ کلیاں چھوڑ کے آ گیا ہے مولا اپنے نال رہن دے تیرے نوکران دا بڑا رتبہ ہے میرے پاک حسین فرمایا جاؤ جنت تواڈی ہو گئی اپنے گھراں دے اندر اپنے خیمے جا کے آخری رات عبادت کر لو اللہ اکبر کبیرہ آخری رات عبادت گزر دی پئی ہے جدو کربلا دی 10ویں دی سویر ہو گئی جدو 10ویں دی سویر ہوئی میرے مولا میرے آقا میرے ہادی میرے رابر حسین دے پہلا یار شہید ہوئے لے مڑ سجن شہید ہوئے لے مڑ بیلی شہید ہوئے لے مڑ بھیراما دیواری آ گئی عباس دے بازو کلم ہو گئے بتیجے شہید ہو گئے پانجے اونو محمد شہید ہو گئے آخر کربلا وچ ایک عجیب منظر آیا ہے جڑے پترانو ایک کے زندہ ہوں دیو پترانو ایک کے سونے چھر دیو اپنے پترانو جاندیاں ایک کے راضی ہوں دیو ذرا فقیر دے جملے تے غور کرے آجے 18 سال دا او پتر جدی صورت حضور نہ رل دیئے میرے حسین دی خدمت جائے لے عرض کر دینے مولا میں سنیا ہے میرا بابا تیار پیا ہوندہ ہے فرمایا ہاں بیٹا ہنواری تیرے بابا حسین دی آئیے فرمایا بابا جوان پتر جیوں دیون بڑھے باپ میدان اچ نہیں جانے بابا تو رک جا تیرا پتر میدان جائے گا فرمایا علی اکبر
پتراں دے جنازے باپ نہیں اٹھا سکتے، باپ دا جنازہ پتر اٹھا سکتا ہے۔ میں حسین ہاں، میرا بڑا صبر ہے، پر میں سویر دیاں لاشاں چکدا پیا ہاں۔ تیری لاش چکن ڈاڈی اوکھی ہو سی، میرے عزیزو جڑے دور تک کھڑے ہو، اللہ تواڈے پتراں دی زندگی کرے، لیکن وقت ہو بھی آیا میرے پاک حسین نے اپنے گھٹنے تے بٹھا کے پتر سوار کروایا۔ جدو پتر گھوڑے تے سوار ہویا، سیدادیاں خیمے چ علی اکبر نو جاندیاں ویندیاں نے پئیاں، ناڑے روندیاں نے پئیاں۔ جدو اکبر پاک کربلا گئے نے، کتابیں چ لکھیا جنگاں ہوئیاں نے، بھائی صاحب جنگاں ہوئیاں ہون گیاں، ضرور ہوئی ہوئے گی، پر میں جنگ بیان نہیں کرنی، میں نہیں گل کرنی۔ جدو زخماں نال چور چور حسین دا پتر گھوڑے تو تھلے ڈگیا ہے، آواز دیتی ہے بابا ایک واری اپنے پتر نو آخری دیدار کرایا جے۔ میرے مولا حسین گئے نے، کتاباں وچ ایویں لکھیا ہوا ہے، میرے حسین گئے نے، گھوڑیاں دیاں پیراں تھلوں آواز آوندی ہے، بابا جلدی آ تیرے پتر کول ویڑا تھوڑا ہے۔ میرے حسین ایدے آوندے نے، ادھر بھی گھوڑے نے، لاش تے گھوڑے دوڑ رہے نے، پاک علی اکبر دی لاش تے گھوڑے دوڑ رہے نے، آواز ہوندی ہے بابا جلدی آ۔ میرے حسین بادشاہ پتہ نہیں کیویں پتر دی لاش تے گئے نے، پتر دا چہرہ گود وچ رکھیا ہے، زلفاں تو چہرے تو خاک اٹھائی ہے، تے ویکھیا ایک بڑی ساری سانگ پتر دے سینے وچ لگی ہوئی ہے۔ میرے حسین دے پتر نے اکھاں کھولیاں نے، میرے حسین فرماندے نے بیٹا جی اجازت دے میں تیری سانگ کھچاں۔ میں کیویں دساں 56 سال دے باپ نے 18 سال دے جوان پتر دے سینے چو کیڑے دور نال برچھی کھچیے سانگ کھچیے، صرف برچھی باہر نہیں آئی، وجود ٹکڑے ہو گیا ہے۔ میرے پاک علی اکبر نے ہاتھ سینے دے دھرے آئے، آئے نکلی حسین فرماندے نے اکبر ڈاڈھی درد ہوئی ہے، کوئی ہے جڑا درد برداشت کر سکدا ہوئے؟ میرے حسین دا پتر فرماندے نے بابا مینوں نیزے دی درد نہیں، اس بھیڑ دی یاد ستا رہی ہے جیڑی آندھی ہو سی ویرا وعدہ کر گیا ہے مڑ کیوں نہیں آیا؟ میرے حسین دے پتر عرض کر دینے بابا تو اللہ دا ولی ہے، ایک واری بین دا دیدار کرا۔ میرے پیر حسین نے اپنی ہتھیلی سامنے کیتی ہے، اللہ اکبر کبیرہ، وچوں کی نظارہ نظر آیا ہے، مدینے دا شہر ہے، سیداں دا محلہ ہے، بی زہرا دا حجرہ ہے، ایک مستور بیمار کلی بے گیا لیے، سب پردیسی وطنی آئے، تو بھی اکبر موڑ مارا۔ اے میرے کربلا والے سیدہ میرے حسین اپنے پتر نو نظارہ وکھایا ہے، جنہاں نو نظر آیا ہے، جنہاں نو دسدا ہے تہاڈیاں اکھاں دی خیر ہوئے۔ حسین دی گود وچ پتر دا سارے منظر مدینے دا بہن اس جا تے بیٹھی ہے جتھے کھلو کے برا وعدہ کیتا، اب یہ سب پردیسی وطنی آئے، تو بھی اکبر موڑ یا اللہ کسے دی پردیسی دینو دکھنا ہے،
जिन्हां जिन्हां दियां धियां परदेस च ने सब दियां धियां दी खैर होए। धियां वालिओ मैं आंदा होना लोग धियां जम्मण देना दुख नहीं महसूस करते। दुख इस गल दा हुंदा है जदों परदेस गलांगे इन्हां नाल की बीतेगी। धियां वालिओ भैणां वालिओ हुसैन दी धी अली अकबर दी भैण करबला वल मुंह करके आंदियां ने वीरा सवेरे पंछी जाते ने राती मुड़े आने। कितने लोग गए वापस आ गए भैन निमाणी उड़ीक दी पई है। सब परदेसी उतनी आए तू भी अकबर मोड़ मारा वादा करके मान दिया जाया मेरिया लैन लिया सारा दीगर वेले। सीना गम दी शिद्दत नाल फट जाए दिल दर्द नाल भर जाए जे समझ आए। आंदियां ने जदों दीगर वेले कुड़ियां अपने भिरा खिडाउंदियां ने मैनू असगर भिरा याद आउंदा है। दीगर वेले जदों कुड़ियां आपो अपने वीर खिडावन समझ भिरावा मोई मैनू मैथू अपने वीर लुकावन। अल्लाहु अकबर कबीरा अल्लाहु अकबर कबीरा। मेरे सजनों साडे पिंड दा तेरे पिंड दा इलाके दा रवाज किसी दा जवान पुत्र मर जाए मैं अपनी 50 साल जिंदगी एक अब्बा नहीं वेखिया जिन्हों मंजी नूं मोढा देण दिता गया होवे। भाईया मंजी नूं मोढा नहीं देंदा क्योंकि अब्बे कोलों बर्दाश्त नहीं होंदा। जवान पुत्र दी मंजी नूं मोढा देवे। मैं तेनू करबला वाले सैयद दी तन्हाई दा किस्सा किवें सुनावा जिन्हें 18 साल दे पुत्र दी लाश कलिया चाहिए। मैं केड़ी किताब दा किस्सा खोला मैं केड़ी तारीख दा वरक उल्टा। मेरे हुसैन ने जवान दा एक बाजू होई दे एक बाजू होई दे सीने नाल सीना ला के जदों हुसैन टुरिया अल्लाहु अकबर मेरा मुर्शिद राजी हो जाए कोई लफ्ज रह जाए मेरी खताबत जितनी जान नहीं मैं मंजर कशी किवें करा। मेरे मौला टुरे ने हुसैन दे पुत्र दा कद लंबा है पूरे कदम जमीन तो नहीं उठे कदमां दे निशान रेत ते लगदे। मेरे मौला लाश खैमियां विच ले आए भैणां आ गई फूफी ज़ैनब आ गए सारे आ गए। ये फरमांदे ने मैं सदके ते कुर्बान जावां वे अकबर मैं तेरू बचाण वास्ते पुत्र कुर्बान कीते आए है मैं अज कोहराम बपा हो गया मगर वेला आ गया मेरे पुत्र शहीद हो गए हुसैन दे बिरा कुर्बान हो गए। खैमियां विचों एक बीमार बाहर निकलिया जिन्हें नेदे दी टेक लाई बाबा जे तुसी नहीं जाना तुहाडा पुत्र सज्जाद ही आउंदा है। फरमाया सज्जाद खैमियां विच बह जा तेनू कुछ अमानतां देनियां ने। बाबा हुक्म होवे। फरमाया मेरा बेटा तेरे च हुसैनी सैयदां दी नस्ल क़यामत तक जारी रहेगी। ऐ मेरा अमामा ऐ मेरा जुब्बा पुत्र जदों करबला जाए करबला तो वापस ते मेरे दोस्तां नूं आखी जदों ठंडा पानी पीण ते हुसैन नूं याद रख। जदों जान करबला विचों मदीने जाए ते मेरी प्यास याद रख। अजीजा ने मोहतरम मेरे
حسین بادشاہ نے پتر نو وصیتاں کیتیاں، پھر اپنی بہناں دے خیمے جائے تے فرمایا زینب تو میرے تو بعد میرے خاندان دی امانت دار ہے، میریاں دیاں دا خیال رکھی۔ اور اپنی بیویاں نو وصیت فرمائی، فرمایا میرا آخری تو آنے نال سلام ہے، ہن شاید میں واپس کربلا تو نہ آواں، لیکن خبردار حسین دیاں بیویاں وہ اپنے پردہ دا خیال۔ شہربانوں نو وصیت فرمائی تو ایران دی ملکہ ہیں، حسین نال زندگی گزاریا جیسا وقت بھی سی، واپس اپنے وطن جانا چاہیں تے حسین تینو چھٹی دیندہ ہے، سارے نال ملاقات کر کے کہ تو میرے حسین ٹرن لگے، سینے تے ہاتھ رکھ کے میرے جملے سنے آئے۔ جدو حسین سوار ہون لگے تے چھوٹی دی آ گئی جدا نام سکینہ ہے، فرمانیاں نے بابا میں تیرے سینے نہ لگ کے سو دی آئی، بابا کربلا نہ جا، ہن تک جیڑا بھی گیا ہے بابا تسی چوک کے لے ہو دے رہے ہو، ہن تے پیچھے لے ہونا والا بھی کوئی نہیں، بابا آ مدینے چلیے ہن کربلا نہ جا۔ اللہ اسلام پیر سید شبیر حسین شاہ اور علی قبر تے کروڑا نامتہ نازل کرے، انہوں نے لائے بوٹے نے جڑے اس وقت موجود نے، آپ ایک جملہ بول دیا جنہوں سمجھ آ جائے، اپنی ادھیاں دی تصویر سامنے رکھے آجے، شاہ جی آندے آئے، حسین دی نکی تھی، جان لگے پوچھ دیئے بابا ایک گل پوچھنی ہے، فرمائے پوچھ دی کی پوچھنا ہی، دیئے بابا لوگ یتیم کلوان دے لے، فرمایا سکینہ تھوڑی دیر اور اڈیک لے، تینو پوچھنا نہیں پوے گا تو آپ یتیم ہونا لی۔ اللہ اکبر کبیرہ، عزیزہ نے من میرے حسین گھوڑے تے سوار ہوئے، میرے حسین کربلا گئے، نکی دیاں دیئے بھوبی میں بابا ویکھنا، میرا ابو ہولے ہو گئے، میں کربلا گیا، مجھے تے سنگی بیٹھے جڑے میرے نال کربلا موجود سنو تھے ایک جگہ دا نام ہے ٹلہ زینبیہ، میں نہیں پتا تاریخ کی ہے کی نہیں، میں اتھے لکھیا سنیا پڑھیا کہ اچھی جاؤ ہے جتھے حسین دی بہن انہاں دی چھوٹی دیل لے کے کھلوتی ہے، جدوان دے آئے میرا بابا گھوڑیاں وچ گم ہو گیا، میں بابا بھی کھا۔ اللہ اکبر، عزیزہ نے من جتھے حسین پاک دی شہادت گائے وہ جگہ بہت نیوی ہے، جتھے ٹلہ زینبیہ جنوان دے جگہ کربلا دی سب تو اچھی جگہ ہے۔ حسین پاک دی دی فرما دینے پھوپھو میں نے اٹھا، میں نو تھوڑا اچھیاں کر، میں نو بابا نظر نہیں ہوگا، دیاں نو اپنے باپ سب نو پیارے ہو دے۔ اللہ اکبر، کیا جگر میرے حسین دے خاندان دا، بی بی زینب نے چکے آئے، حسین پاک زخمانال چور ہو گئے، میں رات نو روایت پڑھ رہا سا، جدو آپ زخمہ تو تنگ آ گئے، تیران دی بارش زیادہ ہون لگ پئی، یہ آپ خود تھلے تشریف لے آئے اور قبلِ علمو کر کے جمعہ تیار بوید ہے میرے حسین پہ گئے، تیران دی بارش بھی ہون دیئے، ایک کلے حسین علی دلال نبی دے نواسے تھے، حضور ویندے پہنے زہرا پاک تک دیاں پہیاں نے، علی پاک تک دے پہنے، جدو چھوٹی دی فرما دیاں نے پھوپھو میں نوتا کر میرا بابا نظر نہیں ہوتا، میرے حسین پاک زیرہ نال زخمی ہو کے اوڑے اوڑے سجدے دے عالم جھک دے جان دے لے، جدو تھلے جھکے جان دے لے، میرے حسین دی بہن فرما دیا نے اے زمین تھوڑی اچھی ہو، میں حسین ویکھنا ہے، حسین فرما دے لے اے
کربلا دی زمین تھوڑی لیوی ہو بھیڑا کڑوں پھرا قربان ہوندے نہیں ویکھے جاندے زمین کدی نیوی ہوندی ہے کداں اونچی ہوندی ہے آخرکار بھیڑ نے ویکھیا ایک ابلک کتا خنجر لے کے حسین لے سر انور دے قریب آیا ہے اے دو خنجر پہ چلدا ہے دو آواز پہ آندی سبحان ربی الاعلی اے دے سر کٹ کے نیدے تے بلند ہویا ہے اے دے خیمیاں میں چرون دی آواز آئی ہے اور پوری دنیا دے فرشتے تے حورا حسین پاک دی بارگاہ وچ خراج عقیدت پیش کرنا واسطے کہہ رہی ہیں اے حسین ابن علی تو شہادت دے کے اجنانے دا دین اچھا کر چھڑیا ہے ساری کائنات چوئی کوئی آواز آ رہی ہے سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین مل کی آواز آوے سارے سر بلند ہاتھ بلند حسین بادشاہ دی بارگاہ وچ نذرانہ عقیدت پیش ہو جائے سلام یا حسین سلام یا حسین جس نے حقیقت کربلا میں ادا کر دیا گھر کا گھر سب سپرد خدا کر دیا اس حسین ابن حیدر پہ لا سلام